للہ رب العالمین العاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما والصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحبک یا رحمۃ للعالمین۔ حضرات محترم، پاک وہ ذات جس ذات نے سانوں بندیاں نو اپنی دسکے محبت نال پیدا فرمایا اور ساڈے تے اے احسان فرمایا کہ 1,24,000 کم و پیش انبیاء اللہ پاک نے بندے واسطے دنیا چ بھیجے، اس واسطے کہ بندہ ہدایت پائے۔ اللہ پاک نے ایک دنیا بنائی، ایک آخرت بنائی، ایک یہ جہان ہے، ایک وہ جہان ہے۔ امام غزالی فرماندے نے کہ جڑے بندے اس دنیا دے وچ جدو اذان ہوندی ہے تے اذان دی آواز سنتے نے تے جیڑا بھی انہاں دا کاروبار کام کار ہے انہوں فوری چھوڑ دیندے نے اذان سن کے تے وضو بنا دینے تے اللہ پاک دے گھر دی طرف چلدے نے۔ اللہ پاک دے گھر چ حاضر ہو کے با جماعت نماز پڑھتے ہیں۔ آپ فرماندے نے اے نمازی جڑے دنیا دے وچ اذان سن کے دنیا دا ہر کم چھوڑ کے اللہ پاک دے گھر سے حاضری دیندے نے نا نماز واسطے، جدو حشر قائم ہوئے گا تے قبراں چ لوگ اٹھائے جان گے، سور پھوکیا جائے گا تے او نمازی جڑے 5 گانا با جماعت نماز پڑھن والے جدو اپنی اپنی قبراں دے وچوں اٹھن گے نا تے فرمایا انج اللہ پاک دی بارگاہ چ پیش ہون دے جویں دنیا دے وچ نماز پڑھن واسطے مسجد دے وچ حاضر ہوندے سی۔ ایتھے تاکہ اللہ پاک دے گھر دی زیارت کردے نے نا تے نماز پڑھدے نے تے اوتھے قیامت تلے دن ایک پاسوں تو اللہ پاک دی بارگاہ چ حاضر ہون گے، دوسرے پاسوں اللہ کریم دی زیارت تے دیدار کر رہے ہون گے۔ اللہ پاک فرماوے گا اوتھے تو تسی نماز پڑھدے سی نا میرا گھر ویکھ کے، ہون تانوں انہاں نمازاں دا صلہ یہ دن لگا کہ میں اپنے دیدار تو تانوں مشرف کرن لگا۔ اور پھر اللہ پاک انہاں بندیاں نوں فرماوے گا کہ بندیو تسی نماز کیوں پڑھ دے سی؟ یا اللہ اس واسطے کہ ساڈے دل چ تیری ملاقات دا شوق بڑا سی کہ اسی مولا کریمہ تیرے نال ملاقات کرنا چاہندے سی۔ اللہ پاک فرماوے گا جویں دنیا دے وچ تسی میرے نال ملاقات دا شوق رکھ دے سی نا، تواڈے نالوں 70 گنا میں تواڈے نال ملاقات دا شوق رکھدا سی کہ میرا بندہ کنا اشتیاق رکھدا ہے میری ملاقات دا، تو اللہ پاک فرماوے گا کہ میں تواڈے نال بھی زیادہ مشتاق ساں تواڈے ملن دا۔ اللہ پاک سانوں فکر آخرت اس دنیا چ عطا فرمائے تے اس دنیا چ رہ کے آخرت دا ذخیرہ جمع کرن دی توفیق عطا فرمائے۔ آمین ثم آمین۔